مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. اے اللہ خدی لعنت ملا انہاں ملوڈیاں تے لعنت جنہاں جمہوریت نو منیا وہ انہاں دا بٹھا گل ہوے. بھگوان داس آکھے سی نائب چیف جسٹس پیو آکھ گیا سی انہیں آخیا سی نہ ہندو ہندو رہے گا نہ مسلمان مسلمان رہے گا. ہوں وہ ہندو جڑا ہے کیونکہ شہریت کے حقوق اس کو کہتے ہیں حقوق شہریت. حقوق شہریت ہندو تے سکھ تے چوڑے تے مسلے سب کیتے گئے برابر. جدو برابر ہو لہذا جس عہدے مسلا بہ سکتا ہے اتے کھتری بھی. والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة واعلموا أن الله شديد العقاب. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. دوستو السلام علیکم. حمد و درود تو بعد عاجز دی دعا ہے قدرت کاملہ والے مولا تعالی دی بارگاہ دے اندر کہ ناچیر نو خاندان دوستان سمیت ہر شرط و اپنی رحمت دی پناہ عطا فرمائے اور دونوں جہاناں دے اندر عافیت و سعادت بخش. اج دے خطبہ جمعۃ المبارک دے اس مختصر وقت دے اندر جڑا مسئلہ چیف جسٹس دی برطرفی دا اٹھیا کھڑا ہے اور پھر جلوس جلسے وغیرہ ایسے فتنیاں دے متعلق جناب دے قرآن و سنت دے نال کچھ نصیحت آموز گلاں گوش گزار کرنا. اللہ جل شانہ نے قرآن حکیم فرقان مجید دے اندر سورت انفال آیت نمبر 25 وچ ارشاد فرمایا ہے وَاتَّقُوا فِتْنَةَ لَا تُصِيبَنَّ الَّذِينَ ظَلَمُوا مِنْكُمْ خَاصَّةً وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ. اور بچو ایسے فتنے تو جڑا ہرگز نہ پہنچ سی انہوں جڑے تھوڑے چو ظلم کر بیٹھے نے
خصوصاً یعنی صرف اور صرف ظالماں تک یا ظلم زیادتی کرن والیاں تک محدود نہ رہے گا، بلکہ اس فتنے دی زد دے اندر کرن والے اور نہ کرن والے وچ شامل ہو جان گے۔ ایسے فتنے تو بچو اور اللہ تعالی نو جانو کہ وہ سخت عذاب والا ہے۔ یہ آیت کریمہ دا ایک مفہوم جناب دے سامنے پیش کیتا ہے۔ اس دی تفسیر دے اندر مفسرین کرام لکھیا ہے فتنے تو مراد فتنیاں دے اسباب ہیں گناہ، معاصی، اللہ تعالی دی نافرمانی والے کم۔ انہوں ویخ کے چپ رہن والے بندے، خاموش رہن والے بندے، طاقت ہون دے باوجود نہ روکن والے بندے، جدوں اللہ رب العالمین اپنا غضب، ناراضگی اتاردا ہے، وہ پھر جڑے کرن والے نے وہ تے چپ رہن والے وہ سب نو پھر وچ لپیٹ لیندے۔ کرن والے تے ظاہر وہ حقدار ہے ہی سن اللہ تعالی دے غضب اور ناراضگی دا، نزول انہاں دے اوتے حق بندا سی، لیکن چپ رہن والے بھی قدرت دے باوجود نہ روکن والے وہ بھی نال شریک ہو جاندے نے اور مستحق بن جاندے نے اللہ تعالی دے اس غضب اور ناراضگی دا جڑے غضب اور ناراضگی کرن والےاں نو آئیے وہ چپ رہن والےاں نو بھی لے لیندی۔ پھر اللہ تعالی دے عذاب دیا مختلف شکلاں نے، آپس دی سختی، لڑائی، فتنے، املاک دی تباہی، جھگڑے، جلوس، نسلی فسادات، لسانی فسادات، برادریاں دے جھگڑے، یہ سارے اللہ تعالی دی طرفوں عذاب ہوندے نے، سزاواں ہوندیاں نے، اس دے غضب اور ناراضگی دی ایک شکل ہوندی اور جزا ہوندی اصل برائیاں دی تے برائیاں تے چپ رہن دی۔ قرآن پاک اور سنت رسول پاک سرکار تو ایو سمجھ آؤندا ہے مسئلہ جڑا میں بیان کر۔ اس سلسلے دے اندر دو احادیث مبارکہ میں جناب نو سنانا، دو روایت کہ ایسے جدوں فسادات آپس دیاں سختیاں دے اٹھ کھلوندے نا، اس لیے مرن مران والے سب دے سب ہلاک تے برباد تے جہنمی ہوندے ہوندا جو غضب الہی ہے، کوئی کرن والے کوئی چپ رہن والے، سب واسطے وہ جہنم دا بالن بنتے ہیں اور سب واسطے عذاب الہی ہوندا ہے، غضب ہوندا ہے اور ادھروں مردے گئے ادھر جہنم داخل ہوندے گئے۔ یہ دو احادیث مبارکہ اس سلسلے اور دونوں احادیث مبارکہ دا حوالہ مصنف ابن ابی شیبہ حدیث کی کتاب ہے، امام بخاری رحمت اللہ تعالی علیہ دے استاد اور شیخ دی کتاب الفتن آخری جلد دے اندر یہ دو احادیث مبارکہ موجود ہیں۔ اسید بن متشمس فرماندے نے کنا عند ابی موسیٰ، اساں ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ صحابی پاک دے کول بیٹھے ساں، فقال الا احدثكم حديثا كان رسول الله صلى الله عليه وسلم يحدثنا، فرمان لگے تانوں میں وہ حدیث نہ سناواں جڑی رسول کریم سرکار سانو بیان فرماندے سن گل؟ قلنا بلا، اساں عرض کیتی کیوں نہیں سرکار بیان فرماؤ؟ قال قال رسول الله صلی اللہ علیہ وسلم، فرمایا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تقوم الساعة حتى يكثر الحرج، فرمایا قیامت قائم ہون تو پہلو قتل عام ہو جان گے۔ فرمایا قیامت قائم ہون تو پہلو
قتلہ زیادہ ہو جانا، حرج زیادہ ہو جائے گا۔ اساں عرض کیتی یا رسول اللہ حرج کنوں آندے؟ فرمایا القتل القتل، قتل۔ قلنا اکثر مما نقتل اليوم، اساں عرض کیتی، صحابہ کرام فرماندے اساں عرض کیتی نبی پاک دی بارگاہ وچ جن اج اساں قتل کرنے آئے انہاں تو ہی ود ہون گے۔ آپ نے فرمایا لیس بقتلکم الکفار، یہ کافراں دا قتل نہ مراد کہ اس لیے کافر زیادہ قتل ہون گے۔ یعنی صحابہ نے عرض کیتی کہ ایسا ہوں کافراں نوں مارنے آ، جہاد کرنے آ، جن ایسا کافر مارنے آ اس تو ہی ود اس لیے کافر ماریں گے، اس لیے مارن گے مسلمان۔ آپ نے فرمایا کافر قتل کرنے میں نہیں پیاندا، ولکن یقتل الرجل جارہ و اخاہ و ابن عمہ، بندہ مارے گا اپنے ہمسائے نو، اپنے بھرا نو، اپنے چاچے دے پتر نو۔ قال فابلسنا حتى ما يبدي احد منا عن واضحہ، صحابہ فرماندے نے اساں تے مایوس ہو گئے تے انج گم سم ہو گئے کہ ساڈے چوں ہاسا بھی کسے دا نہ رہیا، بند پریشان ہو گئے بھی ان دے حالات ہون گے بھی آپس وچ مسلمان بھرا نو تے چاچے دے پتر نو تے جناب ہمسائے نو قتل کیتی جان گے۔ قال قلنا ومعنا عقولنا يومئذ، اساں عرض کیتی یا رسول اللہ کیا اس لیے اساں عقل والے ہوواں گے؟ صحابہ نے پوچھنے کا مطلب یہ سی بھی انج دا قتل عام بھی بھرا نو قتل کرنا، ہمسائے نو قتل کرنا، چاچے دے بھرا رشتے داراں نو قتل کرنا، یہ کوئی عقل والے بندے دا کام نہیں۔ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ کیا اس لیے عقل والے ہوں گے؟ آپ نے فرمایا تنزع عقول اکثر اہل ذالک الزمان، اس زمانے دے اکثر لوگاں دیاں عقلاں کھس جان گیاں، اکثر لوکاں دیاں عقلاں ہی نہیں رہن گیاں۔ یخلف حباء من الناس یحسب اکثرهم انہم علی شیء ولیسوا علی شیء۔ فرمایا اس لیے لوکاں دیاں نسلاں انج ہون گیاں بیکار تے بے عقل تے کسے کم دے نہ، جویں روشنی سورج دی روشن دان یا دروازے تھانی اندر کمرے چ پی رہی ہوئے تے گرد غبار بریک بریک دانے اڈدے اس روشنی چ نظر آوندے نے۔ فرمایا انج دے کم عقل بے وقوف تے تھڈوں کسے کم دے نہ تے ہولے قسم دے بندے ہون گے، انہاں دیاں نسلاں ایڈیاں بیکار ہون گیاں۔ یحسب اکثرهم انہم علی شیء، او بہتے انہاں دے سمجھن گے ایو ہی کہ اساں بڑے وڈے کام کرنے ہیں پے، لیکن لیسوا علی شیء، ہون گے کسے کم دے اوتے بھی نہیں ہون گے۔ ایک حدیث مبارک تشریح بعد کرنا، یہ ایک دوسری بھی سنا لینا۔ مولانا مفتی فضل احمد چشتی صاحب جندب بن سفیان صحابی فرماندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ستکون بعدی فتن کا قطع اللیل المظلم، فرمایا انج فتنے ہون گے جویں سیاہ اندھیری رات دے ٹکڑے ہوں گے۔ کیا مطلب؟ جویں اندھیری رات دسدا نہیں ایویں بندیاں نو فتنیاں وچ انہاں فتنیاں وچ دسے گا نہیں کی کرنا ہے تے کی نہ کرنا، دل انج انے ہو جان گے اس لیے۔ تصدم الرجل کسپد میں جباہ فحول الثیران، بندے انج ٹکرا مارن گے جیویں ڈھگے اپنیاں ٹکرا مار دے نے۔ یعنی کیا مطلب کہ ڈھگے جویں آپس وچ بھڑ دے تے ٹکرا مار دے نو، انج بندے آپس وچ ٹکرا ہی مارن گے تے بھڑن گے۔ یصبح الرجل فیہا مسلما ویمسی کافرا، انہاں فتنیاں وچ بندہ صبح مسلمان ہو سی اور شام نو کافر ہو جا سی۔ ویمسی مسلما ویصبح کافرا،
شامی مسلمان ہو سی تے سویر کرسی تے کافر ہو سی. فقال رجل من المسلمین یا رسول اللہ فکیف نصنع عند ذلك. یا رسول اللہ انج دے حالات اساں کی کراں؟ آپ نے فرمایا ادخلوا بیوتکم، اپنے گھراں وچ وڑ جاؤ. ادخلوا بیوتکم، اپنے گھراں وچ وڑ جاؤ. واخملوا ذکرکم، اپنا ذکر گم کر دو. وہ فتنے والے تے پارٹیاں والے تھانوں جانے نہیں نا، انج گمنام ہو جاؤ انہاں دی نگاہ. قال رجل من المسلمین افرأيت ان دخل على احدنا بيته قال رسول الله صلى الله عليه وسلم فليمسك بيده وليكن عبد الله المقتول. حضور جی گھر چ واڑا آون تے مڑ مارن واسطے گھر چ واڑا آون تے مڑ کے کراں. سرکار نے فرمایا ہاتھ اپنا روک لیا جے، اللہ دے بندے قتل ہونے والے بنیا جے، قتل کرنے والے نہ بنیا جے. فإن الرجل يكون في قبة الإسلام فيأكل مال أخيه ويسفك دمه ويعصي ربه ويكفر بخالقه فتجب له جهنم. فرمایا بندہ اسلام دے قبے چ ہوندا ہے، یعنی اپنے اسلام تے عمل پیرا ہوندا ہے، محفوظ ہوندا ہے، پھر نکلدا ہے تے کھاندا ہے اپنے بھرا دا مال، اس دا وگاندا ہے خون، رب اپنے دی کردا ہے نافرمانی، خالق اپنے نال کردا ہے کفر تے جہنم اودے تے لازم ہو جاندی. اسلام وچ بیٹھا جہنم نو ٹر گیا. یہ کام کردیاں یہ دو احادیث مبارکہ ساڈے اس وقت دے حالات دا منظر بھی پیش کیتا ہے، کر رہی ہیں، اور ساڈے واسطے رہنمائی بھی پیش فرما. اس وقت فتنے ایویں دے نے جویں رات ہنیر گھک ہوندی ہے نا تے کچھ نہیں دسدا. تعلیمی فتنے، حکومت دے فتنے، ایجنسیاں دے فتنے، ون سونے فتنے ہی انج دے نے جیڑا بندے نو پتہ ہی نہیں لگدا کہ یار اس لیے کفر کی ہے، ایمان کی ہے، حلال کی ہے، حرام کی ہے، کرنا کی ہے، نہیں کرنا، جائز ناجائز دا کوئی پتہ رہندا ہی نہیں. اور جس لیے یہ حالات ہو نا ان دے فتنے ہون اس لیے سمجھو ایمان نہیں رہا. جس لیے ان دے کیوں کہ ایمان ہے نور. فتنیاں نو آخیا گیا ہنیرا، گوک رات دے ٹکڑے. ایمان ہے روشنی. یہ مطلب یہ نکلیا جدو دل ان دے ہو جان گے کہ انہوں تھڈو پتہ ہی نہیں رہنا کفر دا، ایمان دا تے کسے جائز ناجائز دا، تے اس لیے سمجھ لو کہ ایمان اندر ختم ہو گئے. جے ایمان دا نور ہوندا تے ضرور پتہ لگ جاندا کہ اساں اس پاسے جانا ہے یا نہیں جانا. تا کر کے نبی پاک نے فرمایا بندے ٹکرا مارن گے، بھڑن گے کاندے آنگو، ڈگے آنگو. یہ فلانی تنظیم سپاہی اٹھ پئی تے فلانی اٹھ پئی تے فلانی اٹھ پئی تے پے بھڑ دے جناب. یہ پیپل پارٹی ہو گئی تے پے بھڑ دے، یہ مجرم لیگ ہو گئی تے پے بھڑ دے. یہ سکولی اج فلانا جناب پل پہ توڑتے ہیں تو فلانے نال لڑتے پے تے حکومت نو ماری جاندے نے تے حکومت انہاں نو ماری جاندی ہے تے جناب یہ پٹھان ہے تے سندھی ہے تے پنجابی ہے تے بلوچی ہے تے آپس وچ پئیاں لڑائیاں. یہ اوے لعنتی فتنے نے جڑے رات گھوک ہنیری دے ٹکڑیاں وانگو جنہاں نبی پاک نے فرمایا ہے، جنہاں دے اندر نبی پاک نے فرمایا سویرے مومن ہو سی شامی کافر، سویرے شامی مومن ہو سی سویرے کافر ہو سی. پہلی حدیث پاک جڑی سنائی اس دے اندر حضور سرکار نے دسیا کہ عقل خس جانی. کی ہونی؟ وہ عقل خسن دا مقصد بھی ہوئی ہے کہ ایمان دا نور اندر خس جانا ہے، جس کی وجہ نال وہ عقل ہی نہیں رہنی جڑی سمجھے کہ اساں جڑا قدم اٹھانے پیا کدے واسطے پہ اٹھانے. یہ سمجھے ہی نہیں رہن گیاں.
اس وقت ایمان نال عقل ہی ختم. ہوں میں تمہیں موٹی جی گل دسنا اس عقل دے ختم ہون دی. اس ویلے دی مثال لے لینے ہیں. ملا اعلان کیتی کھڑے نے جلوس کڈو جمعے دا دہاڑ ہے اج جلوس کے تاں پولیساں باہر آئی بیٹھی جگہ جگہ تے کھل رہی پہ وکیلاں ججاں وکیل میرے جج تو نہیں ہون گے وکیل انہوں نے اعلان کیتے ہوئے جلوس کڈو جو قاضی والوں بھی اعلان ہو گیا کہ بس جلوس کڈو تو فلان کرو تو جناب کیوں بھائی افتخار چودھری چیف جسٹس اتر گیا ہے عدلیہ جو ہے یہ اس کی توہین ہو گئی ہے. ہوں دنیا دے بدترین کھوتے کٹھے کرو نا تے اے وکیل تے اے ملا تے اے جلوسی کنجر بنتے ہیں. ہوں انہوں بندہ یہ پوچھے بھائی اونتی دے اتے انصاف ہویا کدوں ہے؟ میں تے مثال تم دینا ایک حضرت سیدنا عبداللہ ابن عمر صحابی رسول انہوں کسے کوفے دے رہن والے بندے کوفے دے رہن والے بندے نے انہوں مسئلہ پوچھا حضور یہ دسو حج کردیا بندے کول مچھر مر جاوے تو کی سزا ہے؟ وہ مسکرا پائے تے فرمان لگے واہ بھائی واہ جیڑی قوم نے نواسہ رسول اللہ دا خون روڑ دیتا ہے اج مچھر دا پوچھن رہے وہ جتھے جس قوم تے پورے ملک دے اندر 24 گھنٹے رسول کریم سرکار دے قرآن دین دا خون رڑتا ہے اتے ایک افتخار چودھری نے ہونا ہے. اتے اینا سال ہو گئے کیڑا ظلم کوٹا چ نہیں ہوندا تھانیاں چ نہیں ہوندا کچہریاں چ نہیں ہوندا کیڑا کفر نہیں ہوندا خود قرآن مجید ہٹیا پیا ہے تے یہودی اگے ودیا پیا ہے. انہاں سوراں نو قاضی ہوراں نو تے انہاں نو اے تے دسیا نہیں جدو ایک چودھری ہٹ گیا تو اٹھ پائے نے بلے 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 چودھری ہٹ پیا چیف جسٹس نو ہٹا دیتا گیا ہے. یہ عدلیہ کی سراسر توہین ہے یہ ہمیں گوارا نہیں ہو سکتا. میں نہ بےمانہ نو پوچھنا بےمانو ایک کے عدلیہ ایک کے عدل عدلیہ دی توہین ہوئی ہے تو اٹھ پائے ہو تے عدل دی توہین تے چروکڑی تھی. توجہ نہیں فرمائی نے سوچن دی گل ہے یارو عدلیہ تے تاں ہوے گی نا عدل ہوے عدل نہیں تے کوئی غم نہیں. عدلیہ دا ایک بندہ ہٹیا ہے تے غم چڑھ گیا ہے فکر لگ گئی ہے پاکستان اجڑن لگا ہے برباد ہونے لگا ہے بس اٹھ پو. معلوم ہویا ہے نہ کتے دے پتراں دا اصل مسئلہ اے نہیں انہاں دا اصل رولا ہے انہاں دیاں عقلاں ختم نے ایمان انہاں دے ختم نے. اے خود اوہی فتنے نے جنہاں دے بارے نبی پاک نے فرمایا ہے کہ سویرے بندہ مومن تے شامی کافر اے سوے جنوں شامل کر لیندے نے اپنی تحریک تنظیماں چ ایمان لے جاندے نے. او نبی دی امت میں فرمان رسول سنایا ہے جڑا نبی فرمایا گھر وچ مر جایا جے نبی دسیا ان دی تحریک تنظیماں جنیاں اٹھن گیا شیطانی جلسے جلوس والے شریک نہ ہوا جے گھر وچ مر جایا جے تواڈے نبی دا فرمان ہے. ساڈے سونے نبی نے کیڑی ہدایت ساری نہیں فرمائی. صدقے جاواں اس سونے دے علم تو تے صدقے جاواں ان دی مہربانی تو. اے نہ کہ اپنا خدا دے دتا علم سینے مبارک چ رکھ گئے نہ
جیڑی جیڑی دی امت نو لوڑ سی وہ گل بھی دس گئے کھول گئے نے. اور قسم خدا دی کر کے آنا ویخ لو جن ملا ملوڈے سن جلسے جلوس توڑ پھوڑ ساری نورانی ہر طرح دے بندے ہر طرح دے ملا کرا رہے. لیکن یار میرے حضرت صاحب پڑھے تے کونی نہ انہیں مصنف ابن ابی شیبہ پڑھیا ہے نہ انہیں بخاری مسلم ویکھی پڑھی ہے. لیکن ایمان نال دسو آپ آدھے اس پہلے دن سبق پڑھایا کہ جلسے جلوس حرام نے توڑ پھوڑ حرام ہے. ایمان نال دسو. اور اللہ تعالی دے فضل نال آپ نے کبھی بھی اپنے عقیدت مندوں اجازت نہیں دیتی کہ جلوس سے شریک ہو جلسے شریک ہو توڑ پھوڑ کرو ہڑتال کرو فلان کرو نہ. میری گرفتاری دے دوران بھی حضرت صاحب نے ایمان نال دسو کسے نو کوئی جلوس کڈن دیتا ہے؟ حالانکہ اس دوران ایجنسیاں والے حکومتی ایجنسیاں والے بندے آ کے دعوت دے سن جلوس کڈو. کئی بار سامنے آئے آدھے سن آن کے جلوس کڈو. یہ مطلب یہ نکلیا کہ حکومت یہ انہاں فتنیاں دی کھڑپائیں سردار ہے. یہ خود چاہتے ہیں کہ جلوس ہون توڑ پھوڑ ہوے فساد انہاں دا مقصد ہوندے نے دو. ایک تے لوکاں نو پھڑ پھڑ اندر سٹو تاکہ جیلاں بھی بھری چن تے ساڈے ڈھڈ بھی بھری چن. قوم تنگ ہوے پریشان ہوے. دوسرا مقصد ہوندا ہے ساڈے تو ساڈے قانون ساڈے نظام ساڈے ظلم تو انہاں دی نگاہ پھری رہے تے ادھر ہی مرے رہے. تیسرا دین دی گل والے پاسے آنی نہ انہاں اس پاسے لاؤ. اور سنو یہ ایسا قدم حکومت اٹھواندی ہے جس قدم دا نہ دین وچ فائدہ نہ دنیا وچ. اور مسلمانوں ساڈا اسلام ایڈا بے وقوف مذہب نہیں. نعوذ باللہ من ذالک. جڑا مسلمان نو انج دا قدم اٹھاوے جس قدم دے اندر نہ دین دا فائدہ نہ دنیا دا فائدہ. قسم خدا دی کر کے آنا اسلام جدو قدم اٹھواندا ہے اس لیے ایسا قدم اٹھواندا ہے جس نال اندا کی فائدہ قبلہ ایمان نال دسو. 57-58 سال ہو گئے پاکستان نو آ جلوس کڈے تے آ جلسے تے آ ہڑتالاں ککھ دا فائدہ ہویا ہے؟ الٹا دین دا بھی نقصان مسلمانوں دا بھی نقصان دنیا دا بھی نقصان. کافر بھی ہستے ہون گے کہ ایڈے چگل نے مسلمان ہیں. اساں جو انہاں نو لایا جڑی گل تے یہ چھتی لگ گئے. میں قسمیہ پیانا ساڈے اسلاف امت تو جلسے جلوس ہڑتالاں ثابت نہیں کر سکتے. یہ سب یہودیاں دا بھیجیا سودا ہے. یہ ادھروں آئے. ساڈے اسلام میں کوئی ہڑتال نہیں کوئی جلوس نہیں. ہاں جلسے اسلام دی عظمت دے بیان دے حق دے سمجھاون دے حق دے پیغام پہنچاون دے یہ اسلام ہے. پر امن طریقے لوگوں حق دسو. تنقید کرنی ہے حکومت تے تنقید کرو. تنقید ہوے تے حق دے دائرے چ رہ کے ہوے. ایویں نہ تے منہ دے وچوں ایویں بکی جاؤ تے سر کوئی نہ ہوے آنے کی پیا ہوے خلاف شرع نہ. اساں تنقید کرنے حکومت تے روزانہ تنقید کرنے اللہ تعالی دے فضل نال اور کرتے رہاں گے. اور ہر بندے دا ہر شہری دا حق ہوندا جی حضرت صاحب فرماندے ہیں. پھر اتوں ہوے بھی جمہوریت جمہوریت تھی پہن ایک کر دے دی. ہاں ایڈا کھلا کھاتا ہوں جمہوریت بابا دوسری پارٹی نو جویں مرضی تنی جاؤ دوجی پارٹی دے خلاف جویں مرضی بولی جاؤ سب کھلا کھاتا ہے. آزادی رائے ہے آزادی خیال ہے. بلکہ
جمہوریت تے اس تو بھی اگے کم ہے ہاں جڑا اسلام وچ نہیں وہ جمہوریت وچ بھی آئے وہ جمہوریت جائے کیونکہ جمہوریت اسلام دا متصادم جو اندے وچ تے اسمبلی دے اندر جتیاں پولے کرسیاں میرے جلسے کدی نہیں چلے میرے جلسے وچ کدی نہیں چلے اتے ایک پارٹی ہوئی حکومت دی ایک ہوئی اپوزیشن اپوزیشن کا کیا مانا ہوتا ہے مخالف اپوزیشن مخالف لفظ کا مانا کیا ہوتا ہے مخالف ہوتا ہے تو مخالف پارٹی جڑی ہے جمہوریت ان کا باقاعدہ ایک وجود بنا کے تے سامنے بٹھا دیتی جاتی ہے کہ آپ مخالف ہیں بولیں یعنی باقاعدہ طور پہ کہ بنا کے مخالف ہو بٹھا دیں نے سامنے تے آندے نے بولو تے جو جی چاہتا ہے بولو بھاویں نہ حق بولو تے بھاویں حق بولو بھاویں سچ بولو تے بھاویں جھوٹ بولو وہ پھر انہاں کرنی ہوندی جو مخالف انہاں مخالفت کرنی ہوندی حکومت جے کرے صحیح تو وہ آندے نے غلط حکومت کرے غلط تے وہ ہن غلط نو آکھی جان گے صحیح بھئی الٹ جو چلنا ہے ہوں فرض کرو اگر حکومت کہہ دے نا اینی مخالفت اتنے ہوتی جی اگر حکومت کہہ دے کہ جتنے اپوزیشن والے بیٹھے نے سارے حلال دے نے وہ سارے ڈسک کھڑکان لگ پے نہیں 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 غلط کہہ رہے ہو ایڈی شدید مخالفت ہوتی ہے جمہوریت اگر وہ فرض کرو حکومت والے کہہ دیں بھئی جتنے اپوزیشن میں بیٹھے ہو یہ سب کپڑوں میں ہیں وہ اندر نو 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 ہم ننگے بیٹھے ہیں تم کیوں کہہ رہے ہو کپڑوں میں ہیں یعنی اتنی شدید مخالفت اتر دی اچھا ادھر تو اتنی شدید مخالفت چل جاندی تو یار پتہ نہیں یہ سمجھ نہیں لگتی بھئی ممبر تے بہ کے جو میرے ورگا کچھ اچھی گل چکرے تو پھر اتنے آتے نے حکومت کے خلاف بولتا ہے لکھ کر دے دیں کہ اب آئندہ کے لیے نہیں بولیں گے ادھر جتیاں قبول کرسیاں قبول گالاں قبول واہ واہ جمہوری ڈرامے بازو واہ ادھر اتنا کچھ قبول ہے ادھر خالی بولنا قبول نہیں کیوں وجہ کی ہے یار کدی اس نقطے تے پہنچے جے وہ میں سمجھا حکومت سمجھدی ہے بھاویں پے ماردے نے جتیاں تے بھاویں کرسیاں تے بھاویں جو کچھ ہے تے یہ بھی کنجر ساڈے نال دے جمہوری نے نا نظام دے ساڈے نو منن والے نا ہن وچ جو شریک ہے جو مرضی پہ کرنا ساڈا نظام تے ہلنا نہیں کفر تے اوویں قائم رہنا ہے نا تے اساں ہاں کفر دے پورے نظام تو مکمل طور تے باہر جدو اصا کرنے تنقید بھاویں ہوندی ہے جتی دی تھان تے کرسی دی تھان تے خالی زبان نال تے ہوندی بھی حق کے وہ آندے نے لے گیا گوڈیوں گٹیوں لے گیا یہ جڑا بولدا ہے پیا یہ تے قوم نو ساڈے نظام کفر دے خلاف پیا کردا ہے یہ خود شریک نہیں یہ جدو دعوت دے گا تے قوم ہو جاوے گی ساڈے نظام دے مخالف ہو تے جدو ساڈے نظام دے خلاف ہو گئی تے اساں تے گئے ساڈا نظام جو گیا تے مڑ اساں تے ککھ دے نہ رہے ادھر انہاں نو پتہ ہے نظام دے خلاف تے سور ہے نہیں جویں دے اساں سور آئے میں دے اگوں بیٹھے نے اصل رولا ہے نظام دا
ہاں انہوں پتہ ہے کہ جیڑی تنقید چشتی ورگا کرے گا یہ کرے گا پورے اسلام دی گل تے پورے کفر دی مخالفت دی گل. ادھر کفر مخالفت نہیں، اتے صرف اینا ہی ہے نا، یہ اترن تے اسی آئیے، یہ اترن تے اسی آئیے، یہ اترن تے اسی آئیے، تسی جاؤ تے اسی آئیے. رولا تے صرف اینا ہے. وہ یہ تو نہیں آتے بھی جی ٹٹی تسا پہ کھانے جی اصا نہیں کھانے، نہ وہ آتے نے تسا نہ کھاؤ سانو کھان دیو پیچھا. وہ آتے نہیں اصا ٹٹی کھانی تسا نہ. وہ ہوں سارے جانتے ہوتے نے بھی رولا صرف گند کھان دا ہے، وہ بھی گند تے راضی تے ہے اصا بھی. رولا صرف یہ بھی وہ آتے نے پہلو سانو کھان دیو، نہیں اصا نہیں سانو کھان دیو. صرف رولا وہ جانتے ہیں. اصا یہ آنے کہ ٹٹی کھاؤ ہی نہ سورو. مولانا مصطفی احمد چشتی صاحب میں قسمیا بیان ہاں جن اپوزیشن والے ہون باویں مجرم لیگ اپوزیشن ہوئے تو پپلی حاکم ہون، پپلی اپوزیشن ہوئے مجرم لیگ حاکم ہون، جنیاں تنظیم والے کاف لیگ نون لیگ فلانے لیگ جن یہ حکومت والے مخالف بنن، یہ سارے دا منشور ایک ہی ہوتا ہے کہ جیڑا انگریز دا گند تساں کھاندے ہو اساں بھی وہی کھانا ہے. صرف رولا یہ آتا وہ آتا پہلا مینو منہ مار دین، وہ آتا پرام مار اونتری دا پہلو میں گند کھاوا کہ تینوں کھان دین. صرف رولا ان ہاں آسانے کہ اتری دیو گند کھائی دا ہی نہیں، نہ اتلے کھاؤ تے نہ تھلے والے نرا گندے لانت نو پراں کرو. تسا نبی پاک دے نور تے آؤ. انگریزی گند کتھے، خدا رسول دا نور کتھے؟ تو وہ آندے ہیں بولنا بند کرو. اللہ دا بندہ جنوں گند دی چش پی جاندی ہے نا وہ گند تے ہی رہندا ہے، وہ کدو روٹی والے پاسے ہوندا ہے. جنوں نشے دا چسکا جو پی جاندہ ہے پیا باویں روڑی تو ہوندا ہے، وہ آندا ہے ملے ہی. یہ جڑے کافران دے ٹٹو ہیں نا، منافقین مرتدین نیچری ٹولا، اور انہاں نام مراداں نو گند دا چسکا ہے. انہوں جدو حضور پاک دے نور دی دعوت دینے آئے آندے نے یہ ہمیں دعوت بھی قبول نہیں، چاہے تم جتنے میٹھے انداز سے کہو. مثلا میں ہوں کچھ نہ میں میٹھا انداز اپناوا، میٹھا کہ اے میرے پاکستان، اے ہم وطنوں، اے تنظیموں جماعتوں والے بھائیوں، یہ تم جو کچھ کر رہے ہو اس کو چھوڑ دو اور برائے مہربانی آ جاؤ کفر کو چھوڑ کر اسلام کی طرف. انہوں موڑ بھی آخنا ہے پابندی لگاؤ، بولنے پہ پابندی ہونی چاہیے. یہ سانو دعوت دینا کیوں؟ ہوں سمجھ لگی نے. ہوں دوستو اگلی گل میری سنو انہوں نے بے وقوفی دی. آخے جی ہندو چھوٹا جسٹس سی، چیف جسٹس سی، چھوٹا نائب کی نام انہوں نے دسیا نے بھگوان داس. اللہ خدی لانت ملا انہاں ملوڈیاں تے لانت جنہ جمہوریت نو منیا انہاں دا بٹھا گل ہوے. بھگوان داس آکھے سی نائب چیف جسٹس تے حکومت دا منصوبہ یہ سی کہ ہن او چیف جسٹس جڑا افتخار چودھری ہے انہوں ہٹا کے تے بھگوان نو اگے کرو سن. جی میں گل میرے سننے چاہیے کوئی ہونا ایویں تھی نا بھائی وہ بھگوان داس نو اتنے لیاؤ نے چیف جسٹس بناؤ نے. ہوں جناب اتنے مولویاں دی رگ اٹھ پئی، حرکت چ گئی رگ بےغیرتی والی. غیرت دی تو ہوئی نا کی اٹھنی ہے، وہ بےغیرتی والی رگ انہوں دی ہل پئی ہے. بھگوان داس جو ہے وہ چیف جسٹس بن رہا ہے.
میں کیا پہلے تے لانتی ہو تساں اے سوچو تہاڈی بے وقوفی تے مینوں تعجب آوندا ہے کہ تہاڈا ملک مسٹر جناح ایڈا لانتی بنایا ہے کہ جس ملک دے اندر قانونی لحاظ دے نال بھگوان داس کھتری چیف جسٹس یعنی کیا مطلب ہو کہ وڈے تو وڈا عدل و انصاف دا فیصلے کرنے واسطے کھتری ہے. ملک اسلامی تے قانون اسلام والا تے فیصلہ ہوتا ہے قرآن والا تے قرآن کا فیصلہ کھتری کرے گا. وہ کھتری نو تے قرآن نو ہاتھ لاؤن کی اجازت نہیں کہ لا سکتا ہندو قرآن نو ہاتھ سکھ لا سکتا ہے. جیڑا پلیت ہاتھ نہ لا سکے وہ فیصلہ کرے. اچھا ہوں ظاہر بات ہے یہ مطلب یہ نکلیا تے مسٹر جناح تے نال کیتا دا پیو آکھ گیا سی انہیں آخیا سی نہ ہندو ہندو رہے گا نہ مسلمان مسلمان رہے گا. ہوں وہ ہندو جڑا ہے کیونکہ شہریت کے حقوق اس کو کہتے ہیں حقوق شہریت ہندو تے سکھ تے چوڑے تے مسلے سب کیتے گئے برابر. جدو برابر ہو لہذا جس عہدے مسلا بہ سکتا ہے اتے کھتری بھی بہ سکتا ہے. لکھ لعنت جے نظام تے ہے تے اس ملک بنن تے نو میں پاکستان آکھاں کہ کفرستان آکھاں جو اسلام دے اندر تے کافر مسلمان ایک دا فیصلہ نہیں کر سکتا پورے ملک دا فیصلہ کیویں کافر کرے گا. ہوئے سنو تمہارا ملک سیکولر ہے لا دین ہے. پہلے دن تو جس تے مسٹر آخیا سی یہ سیکولر ریاست ہوگی اسے دے تحت ساڈے واسطے ادھر ویکھو بھاویں آوے بھگوان داس بھاویں آوے شیطان داس سارے جج ہٹا کے چوڑے بہا دین کھتری بہا دین مجوسی بہا دین یہودی بہا دین جہو جا اگو قانون اوہو جا چلان والے. میں تے آنا کلمے پڑھن والا ہک نہ ادے ہوے ہون ہی سارے چوڑے. یہ تو ہک نو پر ہوندے نے نا بھئی ایک آ جائے گا بھگوان اتے پہلوں رہا وچ تے کوئی گل نہیں ہوں اتے آن لگا ہے پھر سیاست جاگ پئی. اسلامی نظریے دے مطابق میں آنا ہونا توجہ دیگ پکی ہوے سور دی ونڈن واسطے مسلمان چاہیے یا چوڑا بولو ہوئے جے مسلمان بیٹھے تے سارے آخنا ہے شرم کر حیا کر نہ مرادہ پلیت بھائی ماں نے کوئی شرم کر. قانون ہے انگریز دا 1860 دا یہ ہے سور دی دیگ پکی. ہاں جی اتے جیڑا مسلمان جاوے گا نا انہوں اساں آکھاں گے وہ بئی ماں نہ شرم کر اترا سور دے اتنے جا بیٹھا سور دی دیگ پہ بنڈنا. جیڑا کھتری جاوے گا اساں آکھاں گے بہت اچھے یہ حق کی تیرا سی. چوڑا جائے گا تو چوڑا اساں آکھاں گے بالکل ٹھیک ہے اتے ہی بہو. اور اساں اپنے مسلمانوں آکھاں گے مسلمانوں انہاں سور دے سوراں کول فیصلہ کران جاؤ ہی نہ. جس ملک میں اسلامی حاکم نہ ہو قانون اسلامی نہ ہو اس ملک دے مسلمانوں حکم شریعت نبی دی طرفوں کہ جیڑا انہاں دا وڈا عالم ہوئے متقی پرہیزگار ہوئے ان دے کول جا کے فیصلے کراون وہ جویں قرآن حدیث کے مطابق شریعت دے فیصلہ کر دے دونوں فریق سر جھکا کے تے تسلیم کر کے واپس آ جان. کافر تے کفر دے قانون کول فیصلہ کران نہ جان نبی دی شریعت آکھ دیے. اساں اے آکھیں گے اے لانتی جہو جا نظام وہ جا چلان والے اور مسلمانوں نہ تھانے جا نہ
ورنہ کچہری جا تو نبی پاک سرکار دے دین دا کوئی عالم سچا لبو اندر کول جا کے فیصلہ کرا لے شریعت نبی قرآن دے مطابق اندر تے سر جھکا لے. اے ہوئی تیرے واسطے عدالت ہے, اے ہوئی انصاف ہے, کسی اور کچہری میاں شیر ربانی رحمت اللہ علیہ آپ کی فرماندے ہوں سن؟ فرماندے سن بیلیو کوئی آپس رل کے فیصلہ کر لیا کرو تو انگریز دی کچہریاں نہ جایا کرو, ایمان ضائع ہو جاتا ہے. اگر میاں شیر ربانی غوث زمان قطب دوران دی گل میں نہ وکھاواں تے جرمدار ہاں. امام اہل سنت فتاوی رضویہ جگہ جگہ لکھے آپ نے فرمایا ایک تے مسلمان بینکاں وچ پیسہ نہ رکھن, یہ اعلی حضرت نے اس وقت منصوبہ دیتا سی. دوسرا فرمایا سی اعلی حضرت نے کہ کچہریاں پیسہ برباد نہ کرو. ایک انصاف نہیں اتے کفر ظلم ہے, دوسرا پیسہ برباد ہوتا ہے بے دریغ. ایویں ایڈا سارا اسٹامپ روپیہ 500 جے کچہری جا کے تسا درخواست بھی دینی تو درخواست بھی مفت نہیں دے سکتے, اتے بھی کچھ لگنا ہی ہے. تے صدقے جاواں اسلام دا انصاف ہمیشہ سستا ہے. ادھر انصاف نہیں ظلم ہے تے ظلم بھی مہنگا. اسلام انصاف ہے تو وہ بھی سستا. کیسی عجیب گل ہے, کیسی کم بخت قوم ہے جیڑی ظلم مہنگا لوے انصاف سستا نہ لوے. یہ مطلب ہے پھر اصا انہوں لوگوں کی صافے چائے کھڑے ہاں جنہوں نے بارے حضور نے فرمایا کہ عقلاں خوش جان گیا. خوش گئی عقل کہ نہ خوش گئی؟ ہوں میں مثال دینا کہ اگر میں کہہ دیا کہ یارو فیصلہ کران واسطے حضرت صاحب کو آ جایا کرو, میرے کو آ جایا کرو, یا میں دسنا فلانا مفتی صاحب بیٹھا جڑا شرع نو جانن والا ہے تے ڈنڈی بھی نہیں مارے گا, حق دا فیصلہ کر دے گا, اندر کول جا کے فیصلہ کرا دیا کرو تے تھانے کچہری جان دی نوبت ہی نہ آوے. ایمان ہی بچے, پیسے ہی بچے, انصاف ہی ہوے, سب کچھ ہوے. لیکن کیا مننا ہے بابا ایتھے؟ کیا مننا ہے؟ ایتھے صرف جوت چلتا ہے. چند کتھے گزاری رات وے جدو پولا وکھی وجدا ہے پھر آندا ہے آئے سر آئے. اس قوم نو جتیاں کھان دا چسکا پی گیا. میں قسم خدا دی کر کے آنا قوم کارا کر لوے نا آپس تے تھانے تے کچہریاں وہ صفے ماتم بچ جاوے, وہ آخن ہے انہوں یہ سیاح کر کے دتا ہے ساڈا واہ واہ دا دپا چلیا سی بنیا کی انجے نہیں. یہ ظالم جڑے انصاف دین دے بہانے آئے کھڑے ہوندے نے ظلم کرن, صرف اور صرف بے وقوف قوم دی بے وقوفی نال اے حکومتاں قائم نے. میں قسمیہ پیانا جے قبضہ قدرت میری جان ہے. جی میں سونے نبی پاک نے فرمایا تنزع عقول اکثر اہل ذالک الزمان, اس زمانے دے لوکاں دے عقل بہتیاں دے خوش جان گے. یہ عقل خوشی کھڑی تائیں حاکم نے جدو سانو آندے نے. مینوں اگلے دن ایک بندے آخیا اسمبلی جا کے تو اتے گل کر. میں آخیا جی میں بگیاڑا کول جاواں تے بگیاڑا نو سمجھاواں کہ بگیاڑو بکری نہ کھادی کرو. اوتری دا او سور دے سور بیٹھے نے بگیاڑ, انہاں سوراں نو سارا پتہ ہے اوتے کفر دے حامی, کفر دے محافظ, کفر دے کیا آخا تسا نہ کرو. کیوں؟ میں کہا بد بختا تھوڑی بے وقوفی نال اسمبلی بنتی ہے, تھوڑی بے وقوفی نال حکومت بنتی ہے. اساں بگیاڑاں نو نہیں آخنا تساں ظلم چھڈو, اساں بکریاں نو آخنا ہے ایدے جاؤ ہی نہ, اگوں بگیاڑ پیندے جے. سمجھ نہیں آئی نے؟ اوترا میں کہ میں جا بواں تے جیڑا میں کہ پتہ ہے جیڑا اتے بولدا ہے, جیڑا اتے بول لیندا ہے یا اندر تن چھڈدے نے. جوید ہاشمی اندر پیا, کنے کنے لیڈر بننے والے اندر پے نے جنہ ایویں ہے بھی حالانکہ کفر دے نظام دے وچ سن, لیکن ایویں کوئی بلدی پھردی گل انہاں دے منہ وچوں ایویں نکل گئی ہے پارٹی بیس دے اوتے, کوئی سچی انہاں چوک کے اندر کر دیتا.
ہوں حقوق نسواں بل دے وقت کنے استفا دے کے باہر نکل آئے. نورانی صاحب دی بہن نکل نہیں آئی اسمبلی وچوں مرو تسا پتہ نہیں کا یار اپنے نور نے سن نور تو نورانی. ہاں اللہ تعالیٰ ان کی قبر ہوں نور ہی سٹے یہ یاد سکنے بس بخش دے. اس نورانی صاحب کی بہن ہے ہوں نس کے آئی ہے یہ اسمبلی چوں. ہوں ایمان نال دسو کیوں نکل کے آئیے؟ اس واسطے کہ یہاں پر تو بات ہی نہیں سنتے. یہ حقوق نسواں بل جو انہوں نے پاس کیا ہے یہ تو زنا کا بل ہے لہذا ہم نہیں رہتے اندر. میں کیا پتر ہوں نکل آئے ہو نہیں رہتے کہ ہاں میں کیا سیانے نہیں اصل آئے ہی نہیں. چگڑ دے پترو اندر جا کے باہر نکلے تو کھاچی ہوئے نا. اللہ تعالی دے فضل نہ اندر گئے نہ باہر نکلے باہر عزت نہ لگے پھرنے ٹھاٹ نال. ہوں توڑ پھوڑو سی میں اتنے آئے نے حکومت والے اتنے آئے نے لکھ کے دیو وہ میں کہ جلو کیندر کو لکھاو بیٹھے جو ساڈا توڑ پھوڑ یہ وہ اساں تے تساں تے آئے کھڑے جے لکھواون اساں اللہ تعالی دے فضل نال اینو شرعی لحاظ نال حرام سمجھنے ہاں. اساں تے سونے نبی دے فرمان نو سمجھن والے اساں کوئی چگل تھوڑے ہیں. اساں حضور میں ہن کتاباں لئیاں کدے واسطے نے مینوں شیخ کامل لبا ہے مینوں دین کامل لبا ہے میں ادھورا تے ناقص دین پڑھے جڑا ہے وہ اس لیے اللہ تعالی دے فضل نال رکھدا ہی نہیں تے نہ میرا مطلب ہے ذہن رکھنا ادھورا. ہاں جی اس واسطے اساں تے شرعی لحاظ نال ہڑتال ہو گئی جلوس کڈن گے مار کوٹ ہوے گی ادھر وہ مرن گے ادھر یہ مرن گے مر مر کے اندر جان گے جدو اندر جان گے اس تو بعد پھر یہی ٹر کے جان گے حضرت صاحب جاندی کرو تہاڈی مہربانی بندے باہر کٹ دو معافی دے پھٹے منہ تے اونتری دے موڑے اندر روڑے پاؤ ہی نہ. یہ کی ہویا جی حضرت صاحب؟ پھر جناب تہاڈی مہربانی جناب ویکھ لو جی. وہ وکیلوں بڑا سیاح شمار کر دی قوم آدھے فلانا بڑا. اور میرے نزدیک اللہ معافی جنہ جج تے وکیلاں دا ٹولا چگلے دا ہے کو نہیں. ایمان نال جڑے نبی پاک سرکار نے پاگل فرمایا انہاں نو جڑے حضور دے طریقے تے نہ چلن. میرے سونے نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم نے سرکار نے فرمایا ہے کعب بن اجراء اعاذک اللہ تعالی من امارت السفہاء اے کعب بن اجراء تینو اللہ تعالی پاگلاں بے وقوفاں چگلاں دی حکومت تو اپنی پناہ دے. اگے سونے نبی سرور نے خود فرمایا یقولون امراء یقولون لا یہدون بہدی ولا یقتدوا ولا یستنون بسنتی وفی روایت لا یقتدون بہدی ولا یستنون بسنتی او کما قال. سونے نبی نے فرمایا بادشاہ حاکم حکومت والے چگڑ بے وقوف کہڑے ہون گے جڑے محمد دا طریقہ شریعت والا چھڈ دین گے. توجہ ہے ایمان نال دسو ایک بندے دا لیڑا پلیت ہو جائے لیڑا تو گند کی نالی تے بہ کے دھون لگ پے وہ چگڑ دا پتر ہویا کہ نہ ہویا؟ چگڑ دیا پترا گند لیڑا پلیت جو دھونا ہی تے پاک پانی لب نالی دے پانی نال لیڑا پاک کتوں ہونا ہے؟ وہ معاشرہ جو پلیت پیا ہوتا ہے
تے پاک کرنے انگریز دا پلیت قانون ہے تے نالی دا پانی ہے. انہاں چگل دے پتراں کون دسے معاشرہ جے گندا پاک کرنا چاہتے جے پلیت قانون چھڈ کے قرآن دا پاک قانون لیاؤ. پھر ویکھو سمجھ آئی کہ نہیں آئی؟ ہاں یہ سب گٹر دے کیڑے نے اترے انہوں کی پتا. ہوں دوستوں اگے میرے پاک نبی نے فرمایا سونے نبی نے انہاں پاگل حاکماں دے بارے فرمایا فمن دخل علیہم وصدقهم بكذبهم وعانهم على ظلمهم فليسوا مني ولست منهم. فرمایا جڑا بندہ انہاں پاگل حاکماں دے کول حکومت والیاں کول جاوے گا انہاں دے جھوٹ دی تصدیق کرے گا انہاں دے ظلم دی امداد کرے گا نہ میرے نے نہ میں محمد نوا ولا یردون علی حوضی کل قیامت والے دن میں محمد دے حوض کوثر تے کدی نہیں آون گے. اگے سونے نے فرمایا ملم یدخل علیہم جڑا انج دے حاکماں کول جاوے گا ہی نہیں ولم یصدق بکذبہم انہاں دے کوڑ دی تصدیق کرے گا ہی نہیں ولم یعنہم علی ظلمہم انہاں دے ظلم دی امداد کرے گا نہیں. کیا مطلب نہ وچ بھرتی ہوے نہ انہاں دے جھوٹ ظلم دے کھاتے وچ بھرتی ہوے نہ انہاں دے جھوٹ ظلم دی تصدیق امداد کرے. سرکار نے فرمایا اولئک منی وانا منہم او میرے نے میں محمد انہاں دا ویردون علی حوضی حوض کوثر تے آون گے میں محمد ٹولے لے کے کھلوتا ہواں گا. سبحان اللہ. سمجھ آئی نہیں ہوئے مولویا حدیث نہیں دسدیاں وہ نہ مردودا نے مطالعہ پاکستان جڑا چھاپیا تو جڑی تعلیم دے نے حکومت دی ہر کفر ہر ظلم ہر جھوٹ دی تو وہ امداد پوری تے تصدیق کی ہوگی. ہاں وہ خدا دے بندے یہ چگل حاکم نے چگل حکومت نے سیانے ہوں تے حضور دا راہ چھڑ دے. سمجھ نہیں آئی نہیں. اور سنو ہوں توڑ پھوڑ ہوئی گل سمجھا جے کسے دا مال نقصان ہویا تو میں نہ سور دے سور ملوڈیا کو پوچھنا یہاں جلوسیاں شیطاناں دے کولوں وہ شیطان دے پترو اے دسو بئی گسا ہووے کسائی تے کڈیے بکری تے نہ دسو بھئی گسا حکومت تے گڈی عوام دی ساڑ دیتی اور وہ وکیل جڑے نے وہ ایڈے سیانے نے وہ پتلے بنائی کھڑے تھے سپریم کورٹ دے اگے وہ پتلے تے گسا کڈن ڈے تھے. کافر ہستے کافر کی شیطان بھی ہسدا ہوے گا وہ اترے نہ مرادو پینٹو محکمہ ہے ہی پاگل دا پتر پینٹو محکمہ ہے ہی سارا پاگل دا پتر کوئی ایڈے چگل جے نام مرادو بھی جدو ساڑیا تے کٹیا پتلا انہوں کہڑا فرق پینا ہے. وہ تے اللہ دا بندہ اے جڑے حکومت والے تے اے ہوندے نا جی سیاسی اے جڑے جنہاں سیاسی اے تے انج دے ہوندے نے انہاں نوں لتر مار لئیے نا تے انہاں نوں فرق نہیں پیندا. اے انج ڈکار لے کر اے سمجھدے نے عزت آنی جانی شے بندہ ڈیٹ ہونا چاہیے. ایمان نال انہاں نوں جتیاں مار لئیے تے انہاں نوں فرق نہیں پیندا. ایمان نال دسو کئی ناظم کئی ایم پی پتہ نہیں ہر الیکشن دے اوتے کٹیندے نے
کٹیندے نے دونوں پارٹیاں لڑ پیندیاں پولیس آ جاندی ہے فوج آن کے لمے پا کے آ جلال پور بٹیاں نازماں نو امیدواراں نو فوج نے آن کے لما پا کے سڑک دے اوتے کٹیا ہے لیکن اٹھدے گئے نے موڑوں میں وہ حالے تک فوٹو کھلوتے ہوں جنہ کنجراں نو جتیاں پین تے پرواہ نہ ہوئے انہاں نو پتلے کٹن نال کی پرواہ ہونی میاں خدا دا نام جے تھوڑے نبی پاک دا فرمان سچ ہے اپنے اس ہادی رابر دے پیچھے چل کے خبردار کسے تنظیم جماعت نہ جائے جی کسے جلوس نہ جائے جی کسے ہڑتال شریک نہ ہوا جی ہاں اپنے بوہے بند کر کے گھر بہ جو جی میں حضور سرکار نے فرمایا کیا مطلب اپنے کام میں رہو تے ادھر توجہ کرو ہی ایمان نال دسو میں تھوڑی ایس مسئلے ایس فتنے دے بارے صحیح رہنمائی کیتی ہے یا نہیں کیتی انشاءاللہ العزیز اس مسئلے دے اندر میں جنی ایک سمجھ رکھدا تھا اللہ تعالی دی بارگاہ دیندار نہ بن سا تساں گواہ ہے جے نا آخر دعوانا الحمدللہ